الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة كريما وعزيزا. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی. ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی. او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدا ہی پروردگار راتی. تھوڑی مٹھی کراؤ، تھوڑی مٹھی کراؤ. سادہ کر دو، سادہ کر دو، سادہ. سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر. او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر. اگوں رو کر یار جواب دیتا میں کسے آرام نو جاندا نہیں. اے گناہگار امت دا غم ٹاڈا تانوں سکھ دیاں نیندراں ماندا نہیں. یہ کون آیا جدے آیا بہار سبحان اللہ. یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں. کھلے نے پھول تے کلیاں، کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں. یہ کون کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں. جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی. جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی. او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں. اللہم
صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ ہر قسم کی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہیں۔ محترم چاچا جی اسلم صاحب حافظہ اللہ تعالی و دیگر مسجد دی انتظامیہ نمازی میں سب واسطے دعا کرنا اللہ سب دیاں زندگیاں دراز فرمائے۔ آج دی اس کانفرنس نو جنہیں بڑھایا سجایا تعاون کیتا کھانا پکایا اللہ سب دیاں زندگیاں دراز فرمائے۔ میرے واسطے بڑی خوشی دی بات ہے، میرے قابل عزت میرے قابل احترام میرے چھوٹے بھائی جان محترم جناب بھائی عثمان ریاض صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ جڑے اللہ دا دین اور دین دا کام ماشاءاللہ بہت اچھے طریقے دے نال پاک پتن دے اندر فرما رہے ہیں۔ وہ میرے سامنے تشریف فرما رہے ہیں محترم بھائی ساجد صاحب، اور میں انہوں کہا کہ تسی کرسی تے بہو لیکن فرما رہے سن میں تہاڈی تقریر تہاڈے سامنے بیٹھ کے سننی ہے۔ بہرحال دعا فرماؤ اللہ انہاں دی محبت قبول و منظور فرمائے۔ جڑا اللہ دے دین نال محبت کرے انہاں نال پیار کرنا چاہیے میرے بھائیو۔ اج دے غیر گزرے دور دے اندر کون مولانا صاحبان نال محبت کرتا ہے، کون دین نال پیار کرتا ہے، وہی کرتا ہے جہدے دل دے وچ آپ ایمان ہوے۔ میرے محترم بھائیو میں تھوڑا وقت ضائع نہیں کرنا چاہتا، میں ساؤنڈ والے بھائی کو کہاں گا مدنی ساؤنڈ سینٹر بہت پیارا سسٹم ہے ماشاءاللہ، تھوڑی کو آواز کھول دے کو بالکل سادی کر دے اللہ جزائے خیر عطا، بس تھوڑی کو میرے دوست تنگ بھی نہ ہوں ماشاءاللہ اللہ جزائے خیر عطا فرمائے۔ بعض بندے ہوندے نے میرے موضوع دیتا گیا ہے اطاعت رسول تے دی تقاضے کی نے، میں انشاءاللہ آج نبی پاک دی اطاعت دی گل کرنی ہے۔ دعا فرماؤ اللہ سانو سارے نبی پاک دا تابعدار بنایا آمین۔ اور تھوڑی کوئی ہمت کر لو تے میں ایک اور بھی دعا کر دینا، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جدو بندہ نیڑے ہو کے بیٹھا نا اللہ دے فرشتے اس محفل نو مجلس نو ٹھانپ لیندے نے تے ساڈا ذہن ہے کہ اللہ سانو جنت دے دے، کیوں ذہن ہے کہ نہیں ہے؟ میرے بھائی خالی جگہ پر کر دیو، جڑا پر کرے اللہ وہ اجے بیت اللہ نصیب فرمائے۔ میرے لاکے ہو کے بیٹھ جاؤ تے آ میرے بھائی آئے کہ میرا بھائی کو پرا کر کے رکھ دے ٹیبل نو چکے چوکے تے اوتھے لے جو میرے کو نہیں ضرورت میرے اپنے بھائی چک لو ماشاءاللہ آ ٹیبل نو چکے تو ماشاءاللہ اللہ تانوں سارے مکہ مدینہ لگائے آمین کہہ دیو۔ یقینی بات ہے عثمان صاحب بیٹھو میرے تو اب بچے آپ پھاڑی آ رہے توجہ میرے بل اب میرے قریب ہو جاؤ ایتھے میرے نیڑے ہو جاؤ۔ بعض بندے ہوتے ہیں رحمتی قریب ہو جاؤ قریب ہو جاؤ، بعض بندے ہوتے ہیں رحمتی نمازاں پڑھنے والے قرآن پڑھنے والے دین پڑھنے والے تے بعض ہوتے ہیں ملعون لعنتی جنہاں نو اللہ والوں بھی پھٹکار پئی ہوتی ہے تے نبی پاک والوں بھی لعنت پئی ہوتی ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے نا، ایک حدیث تو جو میرے بل ادب و احترام نال بیٹھ کے ایک حدیث کو دو نہیں کو پانچ نہیں کو 10 نہیں فقط ایک حدیث آپ فرماتے ہیں حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کر لیتا ہے، دوسرے نمبر تے اس تے عمل کر لیتا ہے، تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو وہ حدیث سنا دیتا ہے بیان کر دیتا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے اس امتی واسطے بہت بڑی دعا کی تھی۔ تسی کہو گے سمیع اللہ ساجد مولانا تیرا دماغ تے نہیں خراب؟ جی جناب دا وقت 1500 سال پہلے گزر گیا ہے تے آپ دی دعا آج بھی مل سکتی ہے؟ ہاں مل سکتی ہے۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں تمہیں حدیث سنان لگا آپ فرمان جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے آگے پہنچاتا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا با۔ فرمایا نظر اللہ پاک میرے
ایسے امتی دے چہرے نو تر و تازہ رکھے سبحان اللہ اور میری دعا میں تواڈے سامنے ہن نبی پاک دے فرمان منن والے بھی بیان کرن لگا تے نا فرمان بھی بیان کرن لگا دعا کرو اللہ سانو انہاں لعنتاں تو بچائے انہاں رحمتاں اندر شامل فرمائے آمین کہہ تواڈے سامنے میں 5-7 ملعون بندے دسن لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں آؤ توجہ میرے ول کرو میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام بنا پیار نال درود پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردا ہے فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما فانتهوا واتقوا الله آیا لوگو میرے پیغمبر نے تے میں رب نے جو چیز تانوں دتی ہے پکڑ لیجئے رب نے تے نبی پاک نے نمازاں 5 دتیاں نے پڑھیے قرآن دیاں تلاوتاں رب تے پیغمبر نے دتیاں نے وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ لوگو رب دا واسطہ جے ڈر جاؤ او کم نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے اللہ دے نبی بھی نہیں دیتا او اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم میں تہاڈا رب بولدا پیا وا فرمایا قل ان کنتم تحبون اللہ وہابی بیٹھے جے تے سنو دیوبندی بیٹھے جے تے سنو تے میرے اہل سنت ویر بیٹھے جے تے سنو آؤ میں قرآن دا ترجمہ کراں مینوں دوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے تانوں سناواں مینوں کجراں تے ناچ نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سناواں اہل حدیث دا سٹیج ایتھوں آواز آئے گی یا رب تے قرآن دی آئے گی یا محمد دے فرمان دی آئے گی صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے قل ان کنتم او لوگو اگر تواڈے وچ کوئی بندہ چاہتا ہے ان کنتم تحبون اللہ کہ اللہ ساڈے نال پیار کرن لگ جائے ہائے ہائے اسی نماز تا پڑھنے رہا کیونکہ ساڈا رب ساڈے نال پیار کرن لگ جائے اللہ سی تہجداں دے وقت روندے تاواں تیری یاری تے تیری دوستی لب جائے اللہ فرماتے نے او سنو میرے بندیو تہجد پڑھن تو پہلا 5 نمازاں پڑھن تو پہلا ایک میرا قانون بھی سن لو اللہ فرماتے نے سجدہ کرن تو پہلا سجدے رکوع تو پہلا میری عبادت تو پہلا ایک میرا قانون بھی منو اللہ جی کیے فرمایا قل ان کنتم تحبون اللہ قانون کیڑا ہے فرمایا فاتبعونی سبحان اللہ فتبعونی فرمایا او لوگو اگر میں رب دا پیار چاہتے جے تے پھر میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں پھر میرے پیغمبر دے طریقے تے چلنا پوے گا تانوں نمازاں انجے پڑھنیاں پین گیاں جویں میرے نبی نے پڑھیاں نے تانوں عیداں انج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے تانوں خوشیاں غمیاں انج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے حتیٰ کہ تہاڈا سونا جینا اٹھنا بیٹھنا مرنا میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا اللہ فرماتے نے فتبعونی تسی کرو گے تے یحببکم اللہ میں کر دیاں گا سبحان اللہ یحببکم
युहब्बिकुमुल्लाह ते युहब्बिकुमुल्लाह दी तासीर दा पता है मेरे सोने हो। इधर मेरे हाल देखो, मैं बिजली ते नहीं चलता, अपने आप से चलता, ध्यान मेरे बल करो। मैं तुहाडे सामने कुरान दी आयत दा तर्जमा सुनाया। अल्लाह फरमाते ने फत्ताबिऊनी तुसी करो ते युहब्बिकुमुल्लाह मैं कर देंगा। अल्लाह फरमाते ने लोगो तुसी मेरे नबी दी गल मनो ते मैं तुहानू अपना प्यार दे दवांगा। जिन्नू रब दा प्यार लभ गया ओनू दुनिया दी बोलो मुहब्बत दी लोड़, ओनू दुनिया दे प्यार दी लोड़ नहीं रह जाती, ओनू दुनिया दियां उल्फतां दी लोड़ नहीं रह जाती। एक छोटा जिहा बच्चा रो के अपनी अम्मी अब्बू नू अपनी पसंद दियां चीज़ां मना लैंदा ही। हाय अफसोस है आफरीन इंसान तेरे ते। एक छोटे जिहे बच्चे ने रो के अपने मापियां नू मना लिया। तू रो के अज तक अपने रब नू न मना सकिया, रो के अपनी चुगलियां माफ न करा सकिया, रो के अपनी गीबतां माफ न करा सकिया। अगे अल्लाह फरमाते ने कल्ला प्यार नहीं दवांगा व यगफिर लकुम ज़ुनूबकुम। सुभान अल्लाह। फरमाया ओ लोगों मेरे नबी दी गल मनोगे मैं तुहानू अपना प्यार भी दवांगा ते तुहाडे छोटे बड़े गुनाह भी माफ कर दवांगा। मोहब्बत की क्यों ना दावत करके दवा। ओ यारी सच्चे दिलो रब नल जोड़ बंदिया, यारी सच्चे दिलो पढ़ो मेरे नाल। ओ यारी सच्चे दिलो, जिन्ना उच्चा प्यार है उन्ना उच्चा पढ़ो मेरे नाल। ओ यारी सच्चे दिलो रब नल जोड़ बंदिया, यारी सच्चे दिलो रब। अज तक MPA दा नल तेनू ताल्लुक ते यारी बनानी बड़ी आंदी है। पैसे वालियां दे उत्ते ते मर मिटना वे, ओए कदी अपने रब उत्ते भी मर मिट के वेख ले। ओ यारी सच्चे रब के मर मिटेगा तेनू MPA ते कोलों तरले पवाण दी जरूरत नहीं पवेगी, तेनू बंदियां वड्डियां दे तरले पाण दी जरूरत नहीं पवेगी। और दुखां दा इलाज चाहना तहज्जुद पढ़, परेशानियां दा हल चाहना तहज्जुद पढ़। अगर दुखां ते परेशानियां तो निजात चाहना ते रब नाल ताल्लुक बड़ा। ओ यारी सच्चे दिलो रब नाल जोड़ बंदिया, यारी सच्चे दिलो रब नाल जोड़ बंदिया। फिर रब नाल यारी ला के किसे पासे होर ना जावी। अल्लाह फरमाते ने फकत खालिस मेरे नाल प्यार कर। इत्थे भी सजदा, कब्रां ते भी सजदा, रब नूं भी सजदा, बाबियां दे किट्टियां ते भी सजदा, रब नूं भी सजदा, बाबे दे कोटियां ते भी सजदा। ना अल्लाह फरमाते ने मुखलस हो के आ जा, तेरा आना तेरा काम है, माफ करना मैं रब्बे दुल जलाल दा काम है। ओ यारी सच्चे दिलो रब नाल जोड़ बंदिया। अल्लाह दी कोई दा एक नारा मारो, नारा तकबीर, नारा तकबीर। यारी सच्चे दिलो रब, इधर मेरे देखो, यारी सच्चे दिलो रब नल जोड़ बंदिया। बुआ परवरदिगार दा, बुआ परवरदिगार दा ना छोड़ बंदिया, यारी सच्चे दिलो रब नल जोड़ बंदे। और ओदे बुए उत्ते तू कदी भी आया ही नहीं, प्यार सच्ची सरकार नाल तू पाया ही नहीं। वो बख्श दिते उन्हें डाकू ते चोर बंदिया, बख्श दिते उन्हें डाकू ते चोर बंदिया, यारी सच्चे दिलो रब नाल जोड़ बंदिया। फरमाया वमा आताकुमुर रसूलो, कहो सुभान अल्लाह। मैं मौजू नहीं शुरू किया, मैं तुहाडा मुंड बंधन दिया, ध्यान मेरे वाल। फरमाया वमा आताकुमुर रसूलो फखुजूहु। मेरे मसले च भाई उस्मान रियाज साहब ने चार्ज करके लियांदा है, वो तो बात पता नहीं जो बयान तकरीर बंदियां नहीं करदियां, ध्यान मेरे वाल। होया मैं ए होई ते पैगाम प्यार मोहब्बत असीं तकरीर करिए, बात करिए, आम गुफ्तगू करिए, साडा पैगाम कुरान और सुन्नत दा हुंदा है। आओ सोनियो, साडे कोल या ते
تے رب دا قرآن ہے ایتھے بھابی سنی دیوبندیاں دے لے کے نہ آیا کرو آپ دی مسجد بھابیاں دیا دیوبندیاں دیا بریلیاں دی میں ایمانداری نال دسو مسجد بھابیاں دی ہے دیوبندیاں دی ہے بریلیاں دی ہے مسجد کی دا گھر ہے کار رب دا تے حق سب دا ہے اور لوگوں میں اللہ دی قسم چوک کے کہنے لگا جے اج میں تواڈے سامنے بیٹھ کے دین دا مبلغ بن کے تے دین دیاں گلاں سنان لگا نہ بھابیاں دیاں سنان لگا نہ بریلویاں دیاں نہ دیوبندیاں دیاں رب دے قرآن دیاں نبی دی زبان دیاں نبی دی زبان دیاں گلاں نے ہاں ہاں اگر میں حدیث پیغمبر دی پڑھا تسی کہو جناب پیغمبر دا فرمان اگر میں اپنے کولوں گل کراں تے میں تہاڈا مجرم جے میں نبی دی گل کراں تسی نہ منو پھر تسی مجرم میرے پیغمبر دی حدیث ہے آؤ آؤ میں پیغمبر دا فرمان سناواں وما قرآن دی آئے سنو تے کہ میں جناب پہلا منون بندہ بیان کراں فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا فاتقوا اللہ لوگو رب دا واسطہ جو کام نہ کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے بولو نبی پاک بھی نہیں دیتا آؤ میں پہلا منون بندہ بیان کرا روایت صحیح مسلم دے اندر ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اما فرماندیاں نے میں نبی پاک دی زبان وچوں دی سنیے کی سنیے میرے پیغمبر فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اللہ یہودیاں تے لعنت کرے اللہ عیسائیاں تے لعنت کرے کیوں لعنت کرے اس وجہ تو لعنت کرے اتخذوا قبور انبیائہم مساجدا یہ اللہ دی زمین تے او پلیت لوگ نے جنہاں نے نبیاں دیاں قبراں نوں سجدے کیتے سن یہ حدیث کی دی ہے بھابیاں دی بریلویاں دی دیوبندیاں دی یہ فرمان کی دا حدیث میں لکھی دے کر میرے دیکھو میں حدیث لکھ کے آیا کو حوالہ منگے میں دل کو تیار ہاں اب مسلمانوں نے بھابیاں سنیاں دیوبندیاں سارے کو حدیث سناؤ پیغمبر دا فرمان سناؤ گونگا شیطان کیوں ہوندا ہے نبی پاک فرماتے ہیں میری امت دے اندر گونگے شیطان آن گے گونگے پتہ کون ہوندے نبی پاک فرماتے ہیں گونگے مولوی آن گے گونگے یہ نبی پاک نے فرمایا ہے جڑے حدیثاں نو سن کے من کے تے بیان کرن گے وہ گونگے شیطان جڑا حق نو چھپاوے گا گونگا شیطان ہے کئیاں نو کہو نا تہاڈی قوم سجدے کردی قبراں تے کہندے مولوی جی اسی کیڑا کہنے ہاں تساں کیڑا روکیا انہاں نوں تسی بھی جرمدار ہو جڑا بندہ بھابی قبراں تے سجدہ کرے وہ بھی منون ہے بریلوی کرے دیوبندی سارے منون نے جڑے قبراں تے بولو سجدے کردے نے کون نے میں کسی نو لا کے نہیں گل کر رہا باقیاں نو پہلا دھرنا وچ میں میرے پیغمبر محمد جی کہہ صلی اللہ علیہ وسلم اگلی حدیث سنو میرے پیغمبر دی طبرانی دی تے مسند احمد دی حدیث ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر فرماندے نے اللہ نے بلا شبہ قیامت گندیاں بندیاں تے قائم کرنی ہے انہاں گندیاں بندیاں وچوں ایک ایسا بھی گروہ ہوئے گا جڑے قبراں نوں سجدے کرن والے ہون گے یہ نبی پاک دی حدیث طبرانی دی نبی پاک کو پتا سی کہ میری امت ایسے چمڑ ہونے جنہاں قبراں تے سجدے کرنے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم پتا سی نا میں کسی نے لا کے نہیں گل کرتا اللہ دی قسمیں نہیں کرتا میں صرف پیغمبر دا فرمان سنا رہا فرمان اور جیڑی دو من دیا مولویاں نو گل سمجھ نہیں آئی وہ دو آ گئی ہے وہ تو جان دو کون ہے چھوٹے جی سری والا پرندہ بولو کون ہے بولو کون ہے
چھوٹی جی سری والا پرندہ رب دے نبی سلیمان دا دور پہ چلتا ہے. رب دے پیغمبر کون؟ سلیمان نے. پرندے آتے حکمرانی اللہ نے سلیمان پیغمبر نو عطا کیتی ہے. سارے دا سانجا بادشاہ میرے پیغمبر فرماتے نے سلیمان ایک دن حاضری لاندے نے تے خود نظر نہیں آندا پیا. رب دا نبی غصے اندر آ جاندے نے فرماندے نے خود کدھر چلا گیا؟ میری اجازت تو بغیر ہی چلا گیا ہے. اینو آ لین دیو. مینوں مقبول کوئی نے بہانہ پیش نہ کیتا تے مینوں ذبح کر دیاں گا. آخر خود اڑتا اڑتا رب دے نبی سلیمان پیغمبر دے تخت دے کول آ گیا ہے. رب دے نبی فرماندے نے اوے خود خدا کدھر گیا سے؟ میری اجازت تو بغیر ہی نکل گیا سے. رب دے نبی نو خود کہندا ہے. کون کہندا ہے؟ پرندہ کہندا ہے. کہندا ہے اللہ دے نبی جی غصہ نہ کرو، غصہ نہ کرو. اج میں ایسی خبر لے کے آیا ہاں جی دا تانوں بھی پتہ کوئی نہیں. رب دے نبی جی یہ حدیث ہے میرے پیغمبر دی. رسول تو کہندا رب دے نبیا ایسی خبر لے کے آیا ہاں جی تسی بھی جان دے. تسی حسن میں نہیں جاندا جی تسی نہیں جاندا. اچھا دس پھر کی خبر لے کے آیا؟ کہندا ہے رب دے نبی سلیمان پیغمبر جی میرا ایک ایسے علاقے تو گزر ہویا جتھے بی بی بلقیس ہے جڑی غیر اللہ نو سجدہ کراندی پئی ہے. کدی اپنے آپ نو کدی چنداں نو کدی ستارے نو. تے رب دے نبی فرماندے نے سلیمان اچھا غیر اللہ نو؟ ہاں جی غیر اللہ نو سجدہ کرا رہی ہے. او تو ایں چونج خدائی جاندا ہے بولی جاندا ہے. رب دے نبی سنی جاندے نے. اوے سونےو او کتنا پیارا منظر ہوئے گا جدوں پرندہ کہندا ہوئے گا رب دے نبی تے زمین تے بڑا بڑا ظلم ہوندا پیا ای. غیر اللہ نو سجدے کیتے جا رہے تے بی بی بلقیس کراندی پئی ہے. رب دے نبی ہن خود نو بڑے تعجب دے نال رب دے نبی سلیمان دی اکھیاں ڈل پیندیاں نے تے رب دے نبی رون لگ پیندے نے. ویکھو خود اللہ دی توحید دا جملہ کہندا پیا ہے. رب دے نبی فرماندے نے اوے خود خدا مینوں اے تے دس نہ پھر سجدہ کینوں کرنا چاہیدا ہے. اے نہیں کہ رب دے پیغمبر سلیمان نو پتہ کوئی نہیں کہ سجدہ کینوں کرنا چاہیدا ہے. اصل اندر رب دے پیغمبر سلیمان حدود دیاں چنچاں دے وچوں اللہ دی توحید دا ترانہ سننا چاہندے سن. اللہ دی توحید دا ترانہ سننا چاہندے سن. اللہ جاندا ہے حدود بولیا ہے تے مشرکاں دا سینہ ساڑ کے بولیا ہے. حدود بولیا رب دی عظمت دے اندر. اللہ جاندا ہے میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں حدود دیاں انہاں چنجاں دے جملیاں تے قربان کر دیا. حدود کہندا ہے پھر اللہ نو حدود دیاں چنجاں وچوں نکلن والے اپنی توحید دے جملے نے پسند آئے نے. اللہ نے سینکڑے سال بعد حدود دیاں چنجاں وچوں نکلن والے جملے قرآن پڑھا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے نے. حدود کہندا ہے اللہ یسجد للہ. اللہ قرآن اللہ یسجد للہ. بولو سارے اللہ یسجد للہ. اللہ یسجد للہ. رب دے نبی سلیمان جی تانوں بھی پتہ ہے کہ سجدہ اللہ نو کرنا چاہیدا ہے. حدود کہندا ہے رب دے نبی سلیمان جی تانوں بھی پتہ ہے کہ سجدہ تے رب نو کرنا چاہیدا ہے. پھر میں اللہ دی توحید دا جملہ سنا دے. کیوں جی سنا دے. میں پورے ملک کے اندر اللہ دی توحید دا جملہ پڑھیا ہے. جو سمان صاحب فرماؤ تو سنا دے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. میرا موضوع جڑا مرضی ہوگا نا میں اللہ دی توحید دا جملہ اے میں پڑھی چھڑتا کیونکہ دے بدلے شاید اللہ معافی کر چھڑے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. میرے نال سارے پڑھو. ہمارا داتا خدا اور کیا چاہیے. جڑا میرے نال پڑھے اللہ نو حج بیت اللہ نصیب فرمائے. پڑھو نا. ہمارا داتا خدا
اور کیا چاہیے ساجد صاحب تسی بھی پڑھو ساجد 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 ہمارا داتا خدا اور کیا چاہیے پڑھو سارے اونچی پڑھو ہم قاری صاحب بھی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا نام پڑھے شاندہ دی سن بند ہو جائے موبائل سمیت سارے پڑھو ایک بات دعا مٹھی نہیں لگتی پڑھو ہمارا داتا لوگ کنجران تے مجرے پڑھن لگیا نہیں شرمان دے شرکیہ ناتا تے بدتیہ ناتا پڑھن لگیا نہیں شرمان دے تسی اللہ دی توحید دا ترانہ پڑھن لگیا شرمان دے جو چی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما اور جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ جنہ دے ابو بکر اللہ جنہ دے عمر اللہ جنہ دے عثمان اللہ اور جنہ دے علی اللہ جنہ دے سعد اللہ جنہ دے عبداللہ بن عمر بن عاص اللہ جنہ دا صہیب اللہ جنہ دا مکہ اللہ جنہ دا مدینہ اللہ اور جنہ دا اٹھنا اللہ جنہ دا پینا اللہ جنہ دا چلنا اللہ اور جنہ دی 63 سالہ 4 دن دی زندگی اللہ اور جنہ دا نوری مکھڑا بیکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں تکبیر عظمت توحید عظمت مصطفیٰ قاری سمیع اللہ ساجد صاحب جنہ کے بارے اللہ فرماندے نے فرمایا وما سبحان اللہ رحمت للعالمین رہنما مصطفیٰ اور کیا بندیو تو اٹھے مرشدان آئے تھے پھر قیامت دن بولنا تھی بولو سارے رہنما مصطفیٰ اسی اللہ دے فضل نال نبی پاک دی عظمت دے بھابی بھی کٹھے ہاں بریلوی بھی کٹھے ہاں دیوبندی بھی کٹھے ہاں انشاءاللہ جب تک ساڈے منہ اندر زبان ہے ساڈے جسم اندر جان ہے اسی علامات دی للکار بن کے یزدانی دی گلگار بن کے بھلا دی مہکار بن کے حیدر دی تلوار بن کے کریا کریا بستی بستی کوچا کوچا شہر شہر نگر نگر اس بات دا اعلان کرتے رہا گے اور لوگوں میرے پیغمبر دی ذات بھی آخری ہے میرے محمد دی بات بھی آخری ہے جیڑا بھی اٹھ کے پیغمبر نے سلام دے ڈاکہ مارن والے مردیاں دا ساتھ دے گا بٹا کنجرے کون ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ تُجھے کہو کہ مولوی آج کریلے کھا کے آئے کریلے بیک کے آیا کھانے کوئی نہ دیکھے جلے چوچا جی سن صاحب دے گھر کریلے پکے سن مار گوشت بھی پکا سی تے میں ہلے آگا سبزی میں بیک کے آ گیا کھاتے کوئی نہیں ہلے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ آؤ کہ دوسرا ملعون بندہ بیان کر دیا میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد پڑھو صلی اللہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دے دماد نے ان علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں اللہ سے نبی دی زبان میں سنیا کی سنیا میرے پیغمبر فرما رہے سن اللہ لعنت کرے ایسے بندے
موقعوں دے اتے جڑے بندے غیر اللہ دے نام دے جانور ذبح کرتے ہیں ساڈے ملک دیکھو نہیں نا. اچھا میں دسو محمد رسول اللہ دی حدیث ہے کہ نہیں ہے؟ صلی اللہ علیہ وسلم واقعی سنی دیوبندی سارے مانتے ہیں نا. تے کسی نو ٹینشن ہونی چاہیے. چوڑ پکانے تے کدے نام دے پکانے نے؟ میٹھے چوڑ بھی کدے نام دے؟ لونے کدے نام دے؟ کھیر کدے نام دی پکانی ہے؟ اللہ دے نام دی. اگر نہیں سمجھ وہ نبی دی حدیث نو مان لینا چاہیے. میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا اے حدیث جے میرے نبی دی، اے پیغام جے میرے نبی دا، اے او مظلوم حدیث ہے جڑی حدیث نو اہل حدیثاں نے منیا ہے. اے نبی پاک دی او حدیث ہے مظلوم جنوں میری تے میری جماعت نے منیا ہے. تھوڑے نے جنہاں منیا ہے، اہل سنتاں نے منیا ہے. جڑے نبی پاک نال پیار کرتے نے انہاں سنیاں نے اہل حدیثاں نے منیا ہے. میرے پیغمبر کی حدیث تو اگے پڑھا قرآن. سبحان اللہ. فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ. فرمایا لوگو اللہ تعالیٰ نے تواڈے اتے مردار بھی حرام کر دیتا ہے. اللہ نے تواڈے اتے مردار دا گوشت بھی بولو اچھی بولو اچھی بولو. انما حرم علیکم سورہ بقرہ میں کسی مولوی دی حدیث حوالہ نہیں. آپ دیکھ لو قرآن نو مندے ہو، قرآن نو مندے ہو کہ نہیں مندے. جے قرآن نو وہابی بھی منن، سنی بھی منن، دیوبندی بھی منن، جے پیغمبر علیہ السلام دے فرمان نو منن، پھر من کے نہ منن، پھر انہاں دی اپنی ہڈ درمی ہے. رب دا قرآن کی کہندا ادھر دیکھو میرے بھائیو انما حرم علیکم المیتۃ. اللہ فرماندے نے او لوگو اللہ نے تواڈے اوتے مردار دا گوشت بھی اچھی کھچ کے بولو مردار دا گوشت بھی تے اللہ نے تواڈے اوتے وقدم اللہ نے تواڈے تے خون بھی تے اللہ تعالیٰ نے تواڈے تے خنزیر دا گوشت بھی تے اگے فرمایا وما اہل به لغیر اللہ. اوے لوگو وما اہل به لغیر اللہ غیر اللہ تے ہر او چیز اللہ نے تواڈے تے حرام کر دیتی ہے جدے اوتے غیر اللہ دا نام لیا جاندا ہے. وما اہل به لغیر اللہ. غیر اللہ دا ترجمہ سناؤ کی بندا ہے؟ سناؤ ذرا کی بندا ترجمہ. قرآن تے سانجا نہ تین چارے فرقیاں واسطے یہ عمل اسی نہیں کرنا، یہودیاں کرنا، عیسائیاں کرنا. کرنا تے اسی عمل ہے او کام اللہ جاندا ہے. او یہودی عیسائیاں نے دین وچوں گلاں کڈ کے عمل کرن لگ گئے نے تے اسی انہاں دے رسم و رواجاں نوں اسی مسلماناں نے اپنا لیا ہے. دعا کرو اللہ قرآن حدیث نو منن دی توفیق دے. آمین. کہہ اگے روایت میں پڑھن لگا دے میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میرے پیغمبر نے فرمایا روایت حضرت انس فرماتے نے آپ نے فرمایا اسلام دے وچ اگر کوئی نہیں تسی کہو گے مولانا اگر کینوں کہندے نے میرے پیغمبر فرماتے نے اگر اس چیز دا نام ہے جانوراں نوں قبراں تے لے جانا تے پھر بابیاں دے نام تے ذبح کرنا اینوں اگر کہندے نے. میرے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ نے میں محمد رسول اللہ نو مبعوث کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے میں آ کے اسلام وچ اگر نام دی چیز نو بالکل ختم پیا کرنا وا. اج تو بعد کوئی بھی کیونکہ نبی پاک فرماندے نے حالے اللہ نے مینوں نبی نہیں بنایا سی. لوگ آندے اپنے کٹیاں تے بچھیاں نو اپنی بھیڈاں تے بکریاں نو اپنے بابیاں دیاں بزرگاں دیاں قبراں تے لے جا کے تے انہاں دا نام کر کے ذبح کریا کردے سن. پھر انہاں دا خون چھوٹے چھوٹے بچیاں تے سراں تے مار لیا کردے سن. اللہ نے میں محمد نو بھیجیا صلی اللہ علیہ وسلم تے میں آ کے ایک گندی چیز نو ختم پیا کرنا وا. اگر میں ختم کر رہا ہاں اج تو بعد امت محمدیہ والا کوئی بندہ جا کے قبراں تے جانور ذبح نہ کرے. دعا کرو اللہ سانو اللہ دے نام دے جانور ذبح کرن دی توفیق. وما آتاکم الرسول پڑھو ہے وما
آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. میں نبی پاک دی نعت شریف سنا دیا جی سنا دیا. سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا. اونچی پڑھو اونچی بولو. اے سب تو اونچی شان والا ماشاءاللہ. سب تو مہمان خصوصی صاحب تشریف لے آئے دھیان میرے وال. یہ سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا. آپس اندر لڑن مرن والےانو دین دے گر سمجھان والا آ گیا. دین دے گر سمجھان والا آ گیا. جے تسی عمران نہ ہو تے کو جملہ پڑھ دے. جیڑا پیر صحابیاں دا او پیر وہابیاں دا. میرے سنی بھراو رسیا جنا دیوبندی اور رسیا جا تہاڈا نام ہی لکھیا. جیڑا پیر صحابیاں دا او پیر وہابیاں دا او پیر وہابیاں دا بنے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا. بنے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا. میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا. میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا. یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو. یارا تو کھانا سارے پڑھو. یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو. رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا. یارا تو کھانا کھاویں. پھر پڑھ دیا. یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو. رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا. حوض کوثر تے میل ہوے گا تو انشاءاللہ کسی کو کہہ دو انشاءاللہ. وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. آؤ کہ میں تیسرا ملعون بندہ بیان کراں. روایت ہوندی ہے صحیح مسلم دے اندر عن علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ من لعن والدیہ. روایت صحیح مسلم دی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں تو جو رب دا واسطہ جے اللہ واسطے جے نبی دا کلمہ پڑھیا جے تے عزت نہ سنو تے پیار نہ سنو. حضرت علی فرماتے ہیں نبی پاک دی زبان وچوں میں سنیا ہے آپ فرما رہے سن لعن اللہ من لعن والدیہ. اللہ لعنت کرے ایسے بندے تے جڑے اپنے والدین تے لعن تان کردے نے. ہائے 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 او جوانا جدوں اپنی امی نو تو گال کڈنا تیری زبان سڑ کیوں نہیں جاتی. ہائے ہائے تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاتا جدوں سفید داڑھی والے تہجدگار ابے نو گالیاں کڈنا وے. ہائے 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 اج اج یقین جانو میرے تیرے ملک پاکستان دے اندر اب پریشانیاں کیوں نے. ایتھے اماں نو تے ابیاں نو ماواں بہناں دیاں گالیاں پتراں دیاں زباناں وچوں نکلدیاں نے. ایک مثال میں عام دتی
دیتی ہے پورے ملک اندر دیتی ہے تے ہن میں دے کے جاندا پیا وا ایک آوارہ کتا میرے تیرے دروازے تے آ جائے پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا دوسرے دن بھی دودھ پلا تیسرے دن بھی دودھ پلا آوارہ کتے نو چوتھے تے پانچویں دن بھی دودھ پلا اور جڑا آوارہ کتا 5 دن تیرے دروازے تو دودھ پی کے جائے گا اور 6ویں دن آ کے سر تیرے قدموں وچ رکھ کے تیرا ادب کرن لگ جائے گا اوے ظالما جس آوارہ کتے نے 5 دن تیرے دروازے تو دودھ پیتا ہی وہ تیرا تابعدار بن گیا ہی جس ماں نے 2 سال تینوں دودھ پلایا ہی انہوں کتی کر کے بلانا وے ہائے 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 اوے تیری زبان سڑ کیوں نہیں جاتی جدو ابو نو گالیاں دینا ہے جدو امی نو گالیاں دینا ہے اور تینوں عزت ظالمہ کی ملنی ہے تو ماپیاں نو روحا کے باہر نکلنا وے ہائے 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 میرے بڑھے بڑھے باپے پینے نو نظر آتے پہلے انہاں نو پوچھ کے دیکھو جنہ دیاں ماما دنیا تو ٹر گئیاں جنہ دے باپ دنیا تو ٹر گئے اللہ جانتا ہے روندے نے تے رون تو بعد انہاں نو چپ کران والا بھی کوئی نہیں ہوندا اللہ جانتا ہے 2-4 دن دی گل میرے محترم مولانا بھائی عثمان ریاض صاحب دی والدہ محترمہ بیمار ہوئیاں سن اللہ جانتا ہے پریشانی دی حد کراس کیتی ویکھی عثمان صاحب دی اوے سنیو ماں بھولن والی چیز نہیں باپ بھولن والی چیز نہیں ہاں میرے بزرگ کہن بزرگاں دے ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 تے 50 سال دار سا گزر گیا ہے میں پوچھیا بابا جی کدی تانوں فوت ہونے والے ابو بھی یاد آئے نے کہ نہیں آئے کدی فوت ہونے والی کدی امی جی بھی یاد آئیاں نے کہ نہیں آئیاں اے بوٹا بابا سفید داڑھی والا رون لگ پیندا ہے ایتا مولانا کیویں دی گل کیتی جے کیڑا بندہ ہے جنوں اپنی موئی ماں یاد نہیں آندی جنوں اپنا فوت ہویا ابو یاد نہیں آندا پوتے بھی موجود نے دوتے بھی موجود نے اے عید دا موقع آیا شادی دا موقع آیا اے بوٹا بابا سفید داڑھی لے کے اپنی امی جان دی قبر تے پہنچ گیا ہے اور لوگوں ماں نالوں زیادہ عمر ہو گئی ہے باپ نالوں بھی زیادہ عمر ہو گئی ہے ہائے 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 ماں دی قبر تے بیٹھ گیا کدی ماں دی قبر تو اٹھ دے تے اپنے ابو جان دی قبر تے آ جاندا ہے ہائے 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 قبراں نال گلاں کردا امی دی قبر نال کدی ابو دی قبر نال کہندا نہیں اماں میری اٹھ کے ویکھ تے صحیح نہ تیری قبر تے کون آیا ہے نہیں اماں میری جدوں تیری خدمت دا موقع آیا تے تو ٹر گئی ابو جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھڈ کے چلا گیا ہائے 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 او لوگوں ماں بھولن والی چیز نہیں اور سونےو روتیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے اور روتیاں اکھاں رہ جاندے نے پر موئے باپ کدوں آندے جے روتیاں اکھاں رہ جاندیاں نے موئے بھرا پلا کدوں آندے جے مو روتیاں اکھاں رہ جاندیاں نے پر مرن والے واپس کدوں آندے نے دنیا تو جان والے کدوں آندے نے وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں وقت ماں دے پیار نال اجنیاں اکھاں روندیاں پیاں اللہ دی قسم ماں دا پیار بندیاں نوں رواندا پیا ہے تواڈے وچوں ایسے بھی موجود نے جنہاں نوں سونےو ماں نوں ملن واسطے قبراں دا رخ کرنا پیندا ہے اپنے باپ نوں ملن واسطے قبری جانا پیندا ہی او جوانا میں تینوں اللہ دا واسطہ دے کے تینوں سمیع اللہ ساجد شکر تو آیا تے رب دا واسطہ دے کے کہنا پیا ماں زندہ ہی قدر کر باپ زندہ ہی قدر کر اوے سونےو گل اینی ہے او لاکھ آن بہاراں وچ گلشن مکھ باغ دے ول پر کاونا نہیں باج مارنی نہیں کسے ماں بانگو تے پوت کہہ کے کسے بھی گل لاؤنا نہیں جویں لاڈ لڈائے نے او ماں پیاری ایویں کسے لاڈ لڈاونا نہیں او دل روندا رہندا اے تاں صاحب کے جان والے نے مڑ کے آونا نہیں اکھاں برس دیاں نے تے برس
ترسدیاں رہ جان کدو مرن والا ویر قبراں وچ اٹھ کے تے آ کے خوشیاں در شریک ہوندا ائی انہاں نوں پوچھو جنہاں دے بھرا فوت ہو گئے نے اللہ جاندا ہے نکراں وچ سر دے کے روندے نے نکراں وچ او پیراں ساڈیاں خوشیاں در شامل ہون والے اپنی دردوں چھپ گراوے ہائے ہائے اسی طرح موئیاں ماں دیاں قدراں موئے باپ دیاں انہاں نوں وقت ماں دے پیار نال کسے دا پیار نہیں لوگوں ماں جیسا دنیا تے کوئی غمخوار نہیں او ماں ایک ایسی ہے عظیم حسدی میں منگنا دا کہ اللہ نے تیرے بڑیاں بڑیاں دولتاں دتیاں ہونگیاں جے تو چاہے اپنے پیسیاں دے ذریعے بڑیاں بڑیاں بلڈنگاں خرید سکنا ہے جے تو چاہے اپنی دولتاں دے ذریعے بڑے بڑے مکان خرید سکنا ہے جے تو میری گل دا غصہ نہ کرے تے سبھی اللہ ساجد بھی کرے گا جے تو چاہے اپنی دولتاں نال اپنی پسند دی بیوی بھی خرید سکنا ہے لیکن جا جا رکھ چیلنج میرا رکھ اپنی کروڑاں دیاں دتیاں نو اپنی تلی تے لکھاں دیاں دتیاں نو جا کسے پاک پتن تے بازار اندر ٹر جا او جتھے پیسے دے کے موئے باپ دا پیار لب جائے جتھے پیسے دے کے موئی ماں دیاں محبتاں لب جان او جتھے پیسے دے کے موئے برا دیاں عقیدتاں لب جان او سونیا مرن والے واپس کدوں آندے نہیں او لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگ ماں دے پیار جیا کسے دا پیار دعا کرو اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں منور فرما اللہ والا بولے وہ کہندا ہے یقین جانو جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چاہ نہیں ہوندی پتر پاوے ماں جان بھی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی اور جب تک ماں ہاں نہ کرے رب والوں بھی ہاں نہیں ہوندی دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماواں جدوں مر جاندیاں اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے منہ متھا چم کے سینے کون لوندا اے کون مگدائی مگروں دعا ماواں جدوں مر جا علامہ اقبال دا نام تے سنیا ہوئے گا علامہ اقبال لندن دے اندر پڑھنے واسطے گئے ماں پچھو سیال کوٹوں خط لکھ دیے بے علامہ میرے پترا تیریاں تعلیماں مکمل ہو گئیاں نے تے اپنی ماں نو پاکستان آ کے ملی جا ماں خط لکھ دی رہی ہے ماں خط لکھ دی پوچھو میرے علماء کرام کوڑو عرصہ بیت گیا ہے ماں دے خاتوں نے بند ہو گئے نے تے علامہ اقبال نو اطلاعاں ملیاں نے علامہ اقبال او تینو پردیسوں ستن والی اماں فوت ہو گئی تیری امی دنیا تو ٹر گئی ہے علامہ چونکہ پنجابی دا فارسی دا بہترین شاعر علامہ تڑپے اماں دی محبت دے اندر پھر علامہ صاحب نے شعر لکھے ہاں ماری ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار ہائے ہن میرا پردیسوں میرے وطن وچ پاکستان وچ انتظار کون کرے گا اگے تے اقبال دی ماں مینوں بلایا تو کردی سے ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نامے سے اب کون ہوگا بے قرار اماں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا نیمہ میری
پاکستان آواں گا تے میں تیری قبر تے دعا منگن ضرور آواں گا مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا دعائے نیم شب اما میں اب کس کو یاد آؤں گا دعائے نیم شب اما میں اب کس کو یاد آؤں گا اما تو اگے تہجد دے اندر اٹھ کے میرے واسطے دعاواں کر دی ہے اور کون میرے واسطے تہجد اندر دعاواں کرے گا روایت صحیح ترغیب دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اللہ نے 3 قسم دے بندیاں تے جنت نو حرام کر دیتا ہے پہلا بندہ ہمیشہ شراب پین والے تے بھی اللہ نے جنت نو حرام کر دیتا ہے دوسرے نمبر تے والدین تے نافرمان تے بھی اللہ نے جنت نو حرام کر دیتا ہے تیسرے نمبر تے دیوس جڑا اپنیاں بیٹیاں نو بہواں نو جڑا اپنیاں تیاں بہناں نو اپنی خواتین نو پردے نہیں کرواتے اللہ نے انہاں تے بھی جنت نو حرام کر دیتا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میں چوتھا ملون بندہ بیان کر دیا ناراض تو نہیں ہو گے تو یہ ناراض ہو جانا پہلے پہلا دسو ناراض تو نہیں ہو گے اپنی حدیث میں پڑھنا تھا ناراض نہیں ہو گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح البخاری کی حدیث حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی اٹھ کے بندے نہیں جانا ادھر میرا دیکھو رضی اللہ تعالیٰ عنہ فرماتے رہے نبی پاک نے فرمایا یعنی نبی پاک دے چچا دا بیٹے عرض مارو کا منہ تے ہاتھ مارو مارو میں کہنا نا جنہ نہیں رکھی اللہ توفیق دے دے مار لو ہاتھ یار مارو تے صحیح اب داڑھی کی دی سنت بولو کی دی سنت تے داڑھی میرے نبی پاک اپنے ہاتھ اندر پکڑ کے فرمایا کرتے سن ہاذا امرنی ربی میرے رب نے حکم دیتا تے میں رکھی ہے تے سونے مرنا تے ہر بندے نے کیوں جی مرنا ہے کہ نہیں ہر بندے نے تے جدوں بندہ دنیا تو جاندا ہے تے بندیاں نوں کہندے نے برو بارو فون آندا ہے اینوں دفن نہ کریا جے میرا ماما سی میرا چاچا سی میرا پیر سی میرا بھرا سی او کی کرنا ہے اے تے مر گیا فوت ہو گیا تے کی کرنا ہے کہندا میں باہر تے ملک بیٹھا ہاں لفلائٹ اڑ پئی ہے جاندی وار مینوں اپنے ویرے دا منہ تے ویکھ لین دیو انے کیڑا پرت کے دنیا تے آ جانا ہے او سونے او بندے دنیا تو جاندے نے تے بندیاں دا منہ ہی ویکھدے نے جدوں قبر اندر جانا ہی تے فرشتیاں وی تے منہ ہی ویکھنا ہے ہائے ہائے میرا ایمان کہندا ہے او جدوں قبر اندر پہنچیے نبی دی سنت نال لے کے پہنچیے ہائے ہائے جدوں قبر اندر میرا تیرا چہرہ جاوے تے نبی دی سنت نال جاوے ہائے ہائے سونیو ایتھے کوئی پتہ نہیں زندگی دے ساتھ کیڑے موڑ تے پورے ہو جانے نے ساڈا ایمان ہے فرشتے آن کے من ربوں کا من نبیوں کا من دینوں کا اٹھ کے پٹھان گے میرا ایمان ہے گل قرآن حدیث نہیں اپنی ایمان دی کرن لگا وا اوے سونیو فرشتے آن کے جدوں مرد منہ ویکھن گے پیغمبر دی سنت ویکھن گے آ لا محبت دی جھنڈی آ دنیا چ محبت دی جھنڈی لانا او گر گئی جا کے کاغذ دی گندے ناڑے اندر نیری بارش آئی اوے آلہ میرے نبی دی محبت دی جھنڈی منہ تے تیرا پتہ لگے عاشق رسول دا اوے سونیو میرا ایمان کہندا ہے فرشتے آن کے اس سوال من ربوں کا من نبیوں کا من دینوں کا تے پاک نے پوچھن گے جب چہرے تے نبی دی سچی سنت اے محبت دی جھنڈی ہوئے گی فرشتے قبر وچ اینی گل سوال کرن تو پہلا جھنڈی ویکھدے نال ضرور کہن گے او دے نال نرمیاں پر پیا کے تے آمنہ دے لال دا غلام لگدا پیا اے کو غلام جڑا داڑھی رکھن دا اعلان کرے پورے مجمع اندر ماشاءاللہ یہ ایویں چوک تے کیڑا میرا بھرا داڑھی رکھن دا اعلان کرے کیوں جی ماشاءاللہ پکی گل ہے ایک کنے ہاتھ کنے کھڑا کیتا سی تسی کرو گے ماشاءاللہ کی نام ہے اور بھائی مشتاق آ میرے بھائی آؤ پیچھے بھی تھوڑے بیٹھے ہیں ماشاءاللہ بھائی عثمان تے بھائی
بھائی مرتضی اور ماشاءاللہ اور ماشاءاللہ آ مان میرے بھائی دا ماشاءاللہ کی نام میرے پیر دا ہاں جی بھائی نوی صاحب 3 اور میرے بھائی اور پتر دن تو آئی بولی اور پتری چل تو رکھ لئی ماشاءاللہ باہر میرے بھرا پوری رکھو گے وہ تھوڑی دے آئی بندے ہو آ 3 تے ہوڑ کے میرے ویر نے جڑے داڑھی رکھن دا اعلان کرنا ہاں پتہ لگے نا محمد ماشاءاللہ میرے بھائی دا کی نام ہے ہاں جی حارث بھائی کتنے ہو گیا ماشاءاللہ کیوں جی کہ عثمان نے صاحب کتنے ہو گئے 4 ہو گئے اور میرا بھی اور میرا 5 تن باگے 5 کرو پورے ماشاءاللہ اور میرا بھی جڑا داڑھی رکھن دا اعلان کرے میں دعا کرنا وا اللہ رکھن تو پہلا معاف کر دے آمین میرا ویر داڑھی رکھن دا اعلان کردا ہے ہن سانوں بابا چاہیدا ہے ہن بابے بھی چاہیدے نے ماشاءاللہ لو جی 4 میرے ویراں نے داڑھی رکھن دا اعلان کیتا ہے نعرہ تکبیر آج داڑی دا مد پوے گا داڑی دا کل قیامت دا دن ہوئے گا انہاں 4 ویراں نے داڑھی رکھن دا اعلان کیتا ہے اج دی کانفرنس اندر چاچا دی اسلم دی کانفرنس اندر دینی پروگرام اندر انہاں میرا 4 ویراں نے قیامت والے دن خوف تے جانا ہے کوئی انشاءاللہ پاوی نال جانا ہے انہاں دے نال اسی بھی ہونا ہے نبی پاک باقیاں نو پیالیاں نال پانی پلاندے ہون گے جدوں میرے نبی انہاں نو ویکھن گے فرمان کے انا فرتکم علی الخوضی اوے آجو اوے قریب آجو تساں مرشد اندر دین دی محفل اندر سمیع اللہ ساجد میرے دین دے مبلغ دے بیان اندر جوان نے داڑھی رکھن دا اعلان کیتا سی آؤ باقیاں نو میں آپ کھوڑیاں نال پیالیاں نال حوض کوثر پلاندا پیاواں آؤ تسی میری سنت دا حیا کر کے آئے جے آؤ میں تمہیں اپنے گلابی خطاں وچوں حوض کوثر پلانا وا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا اے تے لوکاں کہنا صوفی بن گیا او تیرا بیان نہیں ہوندا اللہ جاندا ہے تانوں پتہ نہیں داڑیاں والیاں دی 2 نہیں 3 نہیں 4 بیاہ ہوئے نے اور میں ہمیں گل نہیں کی تھی مسنا ربا خلاصہ قرآن کہتا 2 کرو 3 کرو یہ نہ ہو پھر اگلے سال تسی میرے سدو ہی نہ کروں ٹیلی فون آ جائے آ مولوی نہیں سمجھنا جڑا 4 آندا سی نہ سن کیوں بھائی ساجد تیرے بھی ہوئے 2 ماچ دیکھو یا بھائی چلو تیاری رکھ 2 دی وما آتاکم الرسول قرآن پہ سبحان اللہ کہہ دے ہو فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله رکھ لیتے ہیں اللہ کا وعدہ مولویاں نے محبت بڑی کرنا ہے توجہ میرے وال وما آتاکم الرسول آؤ کہ میں 5واں ملون بندہ بیان کرن جو جی تھاکے تے نہیں ماشاءاللہ تو ہون بھی پریشان نہیں ہونا توجہ میرے وال حضرت جابر کو رضی اللہ تعالی تھکے تے نہیں جی پکی گل کیوں جی ہاتھ چکو گا ماشاءاللہ جڑے تھکے ہو کوئی نہ تو کام ہو ہی جاندا بھائی عثمان صاحب وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ آؤ کہ میں 5واں ملون بندہ بیان کراں اللہ دے پیغمبر دے صحابی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے میرے پیغمبر نے فرمایا سود لین والا بندہ ذات رسول ہے نا میرا موضوع سود لین والا بندہ سود دین والا بندہ سود تحریر کرن والا 3 لانتی نے بولو سود لینا بولو بھوگنے والی ساڑی سود لینا بھی بہت بولو کون ہے سود دین والا بھی سود لکھن والا بھابی سود لوے وہ بھی ملون ہے بولو کون ہے سنی سود لوے وہ بھی ملون ہے جو بندی میں اللہ دی قسم بڑے داڑیاں والے سود لیندے جے میں سارے نہیں کہنا داڑھی پوندا نہیں پیا صرف کرتوت دسن دیا ساڈے اہل حدیث صاحب تے اہل سنت صاحب دی میں بڑا بڑا ماما ہوندا وا نبی پاک دے دین دا
تے جیلے وے کہ نبی سود لیندا اللہ جاندا بڑے بڑے بھابی سود لیندے نے بڑے بڑے سنی صاحب سود لیندے نے اوے بڑے بڑے عاشق رسول بڑے بڑے محب صدان والے سود میں اللہ دی قسم اٹھا کے کہنا اوے میں تے مولویاں نوں جاننا جنہ سود تے گڈیاں کڈائیاں نے ظالما بندا پیغمبر دا آندا سود والی گڈی تے میں ڈوب کے نہیں مر جاندا اتوں تینوں سیدھی طرح قرآن پڑھنا بھی نہیں آتا دعا کرو اللہ اے ہو جہاں جاہلاں کو جان ساڑی چھڑائے اونچی آمین آمین کہو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت کہ میں 17واں فرمان نبی پاک دا پڑھن لگا ہن تک تانوں میں 17 حدیثاں پیغمبر دیاں سنائیاں نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آپ نے فرمایا روایت ابن ماجہ اندر جس قوم دے اندر 2 گناہ ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دتی ہے میرے پیغمبر فرماتے نے جس قوم دے اندر 2 گناہ ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے پہلا گناہ میرے پیغمبر فرماتے نے جس قوم اندر زناکار عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر سودی کاروبار کرنے والے عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے او 18واں فرمان پیغمبر دا سنو حضرت عبداللہ بن مسعود تھے بھی روایت فرماندے نے میرے پیغمبر فرماندے نے سود دے 73 درجے نے بولو کتنے درجے نے تے میرے پیغمبر فرماتے ہیں سارے نالوں چھوٹے درجے دا سود ہے جنے سود کھاتا سود تے قرضہ دیتا او اے سمجھ لے او سودی کاروبار کرنے والے نے اپنی ماں نال نکاح کیتا ہے یا تے ظالما نن نے ماں نال نکاح کیتا یا نن نے پیغمبر دی نافرمانی کیتی اور تو سود کھاتا تیرا رب گیا تیرا رسول گیا اور جدا رب رسول گیا او دی جنت گئی تو تا ظالما تو کڑے پاسے گیا تم ہی تے دس نمازاں 5 پڑھ دے نے تے سود بھی چھڑ دے ساڑھے مسلمان قرآن بھی پڑھتے ہیں اللہ جاندا تہجد پڑھ ٹکیاں دے مراد بنے سود لیندے جے ٹکیاں تے میں تانوں ثابت کرا سکنا میں نام نہیں لے سکدا میں پورے ملک اندر ایسے تہجد گزار صوفیاں نوں جاندا جڑے گھٹ بھی تول دے نے تے سودے بھی بیچدے نے تے پھر کہندے نے اسی دین دے سب تو بڑے پیروکار ہاں اللہ نے انہاں نوں کہنا چک نمازاں چک اپنے روزے مینوں تیرے ایسے عملاں دی لوڑ ہی کوئی نہیں کیونکہ وما آتاکم الرسول پڑھو پڑھو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا بے اداریاں لوگوں میرے مکی مدنی سرکار میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا او دے ورگا سونے ہویا تے نہ کوئی ہونا مکھڑا تے ہونٹ گلابی نے سبحان اللہ میں کوئی قربان صحابی نے اج صفتاں کر دے وہابی نے اج صفتاں کر دے وہابی نے اس دکھیاں تے من ٹھار دیاں کرو تابے اداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں تے اج تو پہلا سنا بنگاں چڑھا لو کڑیاں سنیا سی نا تے اسی جواب دیتا سان لوڑ نہیں تیریاں بنگاں دی پڑھو نا سبحان اللہ بھابی بھی پڑھو سنی بھی پڑھو دیوبندی بھی سارے پڑھو کو سبحان اللہ لوڑ نہیں تیریاں بنگاں دی تو مستانی ملنگاں دی لا چھڑیو چادر سنگاں دی اے عادت نہیں ابرار دیاں کرو تابے اداریاں پہنو میرے مکی مدنی سرکار دیاں کرو تابے اداریاں پراو میرے مکی مدنی سرکار دیاں کرو تابے اداریاں وابیو میرے نبی دے سونے حبدار کرو تابے اداریاں سنیو کرو تابے اداریاں وابیو کرو تابے اداریاں دیوبندیو میرے مکی مدنی سرکار دیاں تے سونا ہر حالت وچ سجدا سی سبحان اللہ کہہ دے نہیں ہوندی
مدینہ جلا کہہ دے سونا ہر حالت وچ سجدا سی سبحان اللہ سونا سارا بھابیو سنی بھراو سنو اے اسی نبی پاک تو قربان ہونے تے سنو پھر جے قربان ہو نبی پاک تو تے سنو شان سونے دی سونا ہر نبی پاک جدوں مکے مدینے ٹردے ہون گے تے کڈے سونے لگدے ہون گے سونا ہر حالت وچ سجدا سی سونا ہر حالت وچ سجدا سی سارے جگ تو انوکھا لگدا سی جدوں ٹردا بڑائی پھبدا سی جدوں ٹردا بڑائی پھبدا سی کیا باتاں دی رفتار دیاں کردا پہ اتاریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے جیڑی بستی میرے پیغمبر دی کام دی نہ ویکھنا ہے باقیاں نے کو نہیں ویکھنا سارے کو انشاءاللہ اللہ سی کہ اللہ دن رات نہ پوے اللہ مکہ وخا دے اللہ مکہ وخا دے جڑی بستی میرے پیغمبر دی کیری سے گلاب تے امبر دی او بستی ون نمبر دی جتھے تلیاں لگیاں یار دیاں کرتا پہ اتاریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں لکھی کاری خالد مجاہد صاحب نے تے پڑھی شیر پاکستان مولانا منظور صاحب نے ماں دعا کرو اللہ مردوں بزرگاں دی زندگی دراز فرمائے ہائے ہائے تے پھر میں آگے سناواں جڑا اللہ کولوں ڈر جاندا نہیں سبحان اللہ کولوں ڈر جاندا نہیں او خوف ذرا نہ کھاندا نہیں جڑا اللہ کولوں ڈر جاندا نہیں چاچا جی اسلم صاحب جڑا اللہ کولوں ڈر جاندا نہیں او خوف ذرا نہ کھاندا نہیں اللہ بڑا کرم فرماؤندا نہیں اللہ بڑا رحم فرماؤندا نہیں بڑیاں طاقتاں جبار قہار دیاں رحمتاں برکتاں لٹو میرے اللہ دے دربار دیاں حضرات آؤ تو جو فرماؤ نا میں آخری ملون بندہ دا تعلق بیبیاں نالے دعا کرو اللہ پاک بیبیاں نو بندیاں نو چھوٹیاں نو وڈیاں نو نبی پاک دا تابعدار بنایا آمین وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ لو میں 2 تو 4 منٹ اندر اپنی گفتگو نو ختم کراں چھویں نمبر تے نبی پاک فرماندے نے اللہ دے تے لعنت کرے جڑی بی بی وین پاندی ہے اللہ سے مرداں تے لعنت کرے جڑے بے صبری دا مظاہرہ کردے نے ساڈے کو وکھرے دنیا تو نہیں مردے میرے نبی دے صحابہ دی بھی اولاد بھی فوت ہوئی ہے انہاں تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا ہائے ہائے ایتھے تے بیبییاں رہ گئیاں ایتھے تے بندے بھی بڑے بڑے لمے تے بڑے بڑے گندے وین پاندے نے اللہ جاندا ہے مومنو ہوندا جڑا خوشی اندر شکر کردا ہے پریشانی اندر صبر کردا ہے مومنو نہیں ہوندا جڑا وال کھوندا ہے مومنو نہیں ہوندا جڑا سینہ کھوندا ہے مومنو نہیں مومن صابر ہوندا ہے بولو مومن صابر ہوندا ہے آؤ ایک میں ایسی بی بی دا واقعہ سناواں جنوں پریشانی آئی ہے تے انہیں بڑی پریشانی اندر بڑا صبر کر کے وکھایا ہے روایت صحیح البخاری اندر ایک بی بی ہے خامد کام تے گیا ہے تے پیچھوں بیٹا فوت ہو گیا ہے پتر فوت ہو گیا تے اس بی بی نے اپنے پتر مرن دا گوانڈیاں نوں بھی پتہ لگن دتا پتر مریا ہے تسی بھی تیاں پتراں والے بیٹھے جے ایک بی بی نے سیدہ ام سلیم دا نام ہے انج دیاں بیبییاں بھی اللہ دی دھرتی تے گزریاں نے نبی دی تابعداری اندر انہیں اپنے پتر دی میت نو چادر اندر لپیٹیا تے نال دے کمرے اندر پا دیتا ہے ذہن اندر خیال ہے پتر او سی جڑا فوت ہو گیا کیوں نہ ہوے کہ ہن میں چلو اپنے خاوند دے سکون دا بندوبست کراں میرا خاوند رات نو آئے گا آندے نال پتر دے مرن دی خبر سنے گا میرے خاوند کو برداشت نہیں ہوئے گا میرے خاوند دیاں تکلیفاں بد جان گیاں سیدنا ام سلیم دے خاوند ابو طلحہ کہہ دے رضی اللہ تعالی عنہ گھر دے اندر آئے نے
نے آ کے پوچھ دے نے نی سلیم تے دس نہ ساڈے پتر دا کی حال ہے، بیمار سی کی حال ہے، جھوٹ بھی نہیں بولیا تے گل بھی سچی کیتی ہے۔ فرماندیاں نے ابو طلحہ میرے سر دے آسائیاں اللہ نے ساڈے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے، اپنے خاوند نال رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی، اپنے خامد نال رات نو سنگار کیتا ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے حتیٰ کہ اپنے خامد نال اس رات ابو کے زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے ام سلیم بڑے تعجب پیار نال اپنے خامد ابو طلحہ نو پوچھ دیے، ابو طلحہ میرے سر دے آسائیاں پل پل ایک مینوں مسئلہ تے دسنا، اگر کسی نے امانت رکھی ہوے تے او امانت نو واپس کرنی چاہیے کہ نہیں چاہیے؟ ام سلیم بھلا کیویں دیاں گلاں پہ کرنی ہے، بھلا امانتاں والیاں دیاں امانتاں کدوں روکیاں جا سکدیاں نے؟ امانتاں والیاں نو امانتاں واپس ہی کرنیاں پیندیاں نے۔ تے ام سلیم کہن لگی اے میرے سر تے آسائیاں ابو طلحہ پھر صبر کری، جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی او اللہ نے امانت واپس لے لی ہے۔ تے ابو طلحہ دے تے اچانک جناب اچانک پیراں تھلوں زمین نکل گئی، نی ام سلیم کی پئی کہنی ہے میرا پتر کدوں فوت ہویا، کیویں دی ماں لگنی ہے، پتر مر کے آئی تے رات بھر مینوں خبر نہیں ہون دیتی۔ کہ میں تواڈے سکون نو منو دے خاطر رکھیا ہے، میں سوچیا پتر او سی جڑا فوت ہو گیا ہے، کیوں نہ ہوے میں سوچیا میں اپنے خامد دی نیند پوری کر لین دیاں تے صبح خبر دے دواں گی۔ ایتھوں پھڑ لیا بازو تو تے لے گیا نبی پاک کول، سونیا محبوبہ اج میں اپنی اس بی بی دے صبر تو حیران ہو گیا ماں بیٹا مریا لیکن انہیں میرے سکون دی خاطر رات بھر خبر چھپا کے رکھی ہے۔ تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیرا سمانا وال کیتا، میرے پیغمبر فرماندے نے اللہ اج میں اسلام دی بی بی دے صبر تو حیران ہو گیا ماں بیٹا مریا لیکن انہیں ہمیں اپنے خامد دے سکون واسطے رات بھر خبر چھپا لگے۔ اللہ میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان دعا جیاں واسطے برکت دی دعا پیا کردائی، اللہ ان دعا جیاں دی پچھلی رات دے ملاب دے اندر برکت پا دے۔ لوگو سنو سنو روایت سید بخاری اندر راوی بیان کرتا ہے پھر اللہ تعالیٰ نے کی کرشمہ بخایا، اللہ نے ایک پتر مرن دے صبر دے بدلے پیغمبر دی دعا دے بدلے اس کو بعد اندر اللہ تعالیٰ نے ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑے۔ 9 پتر اللہ نے عطا کیتے۔ دعا کرو اللہ سانو سارے انو غیر اللہ دے سجدے تو بھی محفوظ فرمائے، ذبیحے کو غیر اللہ دے تو بھی محفوظ فرمائے، اللہ والدین دی تابعداری دا حق عطا فرمائے اور توفیق عطا فرمائے، مشابہات تو مارتا مردہ نو بچائے، اللہ سانو سارے انو سود خوری تو بھی محفوظ فرمائے، خوشی آئے شکر غمی آئے صبر دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ شان مصطفیٰ کانفرنس ہے جی بروز بدھ 27 اکتوبر العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ یا اللہ بے بسیاں بے بساں بے بسیاں دور فرما، یا اللہ جڑے بے بس آئے نے اللہ بے بسیاں دور فرما، اللہ بے قراراں دیاں بے قراریاں دور فرما۔ میرے محترم بھائی عثمان ریاض صاحب دی والدہ محترمہ ساڈی اماں جان نو صحت دائمہ نصیب فرما۔ اے میرے مولا چاچا جی نے پروگرام بنایا، اسلم صاحب نے محمدی صاحب نے
اے اللہ میرے ربا سونے انہاں دی انتظامیہ سمیت نہ سارے تے راضی ہو جا یا اللہ جنہاں نے اج دی کانفرنس کروائی ہے چاچا جی اسلم صاحب و دیگر مسجد انتظامیہ نمازی اللہ میں دعا کردا ہی اللہ اس پورے پنڈ دے مسلماناں تے رحمتاں دا نزول فرما مولا جنہاں دیاں ماں جنہاں دے باپ فوت ہو گئے اللہ ماپے کدوں آندے نہیں اللہ فوت ہون والے ماپیاں دیاں قبراں جنت الفردوس دے باغ بنا اے اللہ سانو بھی دنیا تو لے کے جاویں تے اللہ دنیا تو کلمہ پڑھدیاں جائیے اللہ جدوں آخری آئے سا اللہ پڑھا لا الہ الا اللہ اللہ تیرا کی جاندا ہے اللہ سانو حج بیت اللہ نصیب فرما اللہ میرے علامہ دی قبر یزدانی دی قبر جنت بنا اللہ میرے مناظر اسلام شیخ القرآن دیاں قبراں منور فرما اے میرے مولا میرے قائدین دی زندگی دراز فرما یا اللہ میری مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے فرزنداں دیاں محنتاں قبول فرما اے میرے اللہ سانو قدم قدم تے نیکیاں نصیب فرما یا اللہ دل بڑا کردا ہی تیرے کرانو ویکھن واسطے اللہ تیرا کی جاندا ہے مولا تینو اپنے پاک نام دا واسطہ ہی سانو اپنی زندگی دے زیادہ مرتبہ حج عمرے نصیب فرما یا اللہ سانو مکہ مدینہ دیاں حاضریاں نصیب فرما اللہ سانو اے چہریاں تے ہاتھ جان تو پہلا دلاں نو صاف فرما گناہاں نو معاف فرما اے میرے مولا اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرما اللہ جنہاں دوستاں تعاون کیتا ہے کھانے دے اندر اللہ انہاں دی زندگی دے اندر برکتاں نصیب فرما اللہ جنہاں نے اج دی سالانہ کانفرنس اندر حصہ پایا جس لحاظ نال بھی اللہ انہاں دے رزق و مال اندر برکتاں نصیب فرما یا اللہ نماز عشاء تو ہن تک جن علماء نے میرے سمیت بیان کیتا ہے اللہ قبول فرما منظور فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین